اقبال حسین دی گل ہوئی، میں دو شیر حسین تے بابا جانی دی بارگاہ وچ پیش کرنے تے دو شیری پنج تن پاک دے گھر دی بات کرنی ہے، تے جڑا بندہ جدے منہ تے رونق آئی ہے نور آیا ہے نا دوویں سن کے او بندہ ہاتھ چکے سبحان اللہ بول، پھر اندر دی ویرنگ ٹھیک ہے، پھر ٹھیک ہے، علی ورگا نہ کوئی تے تدا مکھ وٹنے، علی ورگا جڑا اپنے اپنے مرشد نال پیار کرتا ہے وہ ہاتھ چوک سوال بولے، تے جن دا جو بھی کوئی مرشد ہے جو بھی اچھا جس بھی آستانے دا بیت ہے ان سبحان اللہ آخری پونی ہے کہ انہاں سارے دا پیر پیر علی ہے، سارے دا پیر پیر علی ہے، تے پھر کہنا پوے گا علی مرگا نہ کوئی تے توں بدا مکھ وٹنے، علی مرگا نہ کوئی تے توں ودا مکھ وٹنے، گل حیدر دی ہوئی تے توں ودا مکھ وٹنے، علی مرگا حضور اس تو سادہ پیغام میں کی دے سکنا، بڑی سادی زبان استعمال کرنا پیا، ہاں اچا رتبہ شیر جلیدہ لڑ جے پھڑیا پاک علی دا بندہ جنتی وی ہوئی تے توں ودا مکھ وٹنے، علی ورگا نہ کو آئی ٹک لگنے گل ہے ست لوج دی دریا تے بہ کے جدو لفظ نہ سمجھے تے پھر تو چالا کر کتے ہور چلا جا، شیر ایڈا بڑا ہے کاری صاحب، جدو کسی شاہ صاحب کسی بندے نو ظلم تو روکنا ہوئے زیادتی تو روکنا ہوئے تے کمزور بندہ ہوئے تے یا تکڑا ہوئے تو آدھا گل سن میری، جی آ شیر خدا دیں کھڑو رہو، اے آئے وے دروئی خدا دی کھڑو رہو، اے لفظ جانے پہچانے جائے، ہن شیر سن درا، کنڈیا دے وچ میں رل جاواں نام علی دا میں بھول جاواں، اے نا گل کر دروئی تے توں ودا مکھ، ڈالی دینا تو خوش بیٹھا سوالا تو بولے یار کی ہو گیا، اینا گل کر دروئی تے توں ودا مکھ وٹنے، ہاں ایمان دا والی جے آیا نا جان دا والی پھر جند سمجھی مو، پھر جند سمجھی موئیے، اور آخری شیر مولا علی دی بارگاہ میں پڑھ چکیا بالکل آخری شیر، لیکن تو سمجھ نہیں پتا ہے بڑی تربیت والے بندے بیٹھے ہو ونڈ لینے ہیں، بڑا پتر حسین حسن ہے تے چھوٹا پتر حسین علی دا، جڑا حسن دا نام سن کے خوش ہے وہ بھی سبحان اللہ بولے، ایویں نہیں مطلب مطلب مینوں پتہ ہے کہ ساڈی ڈیوٹی ہے تے تو بندہ وردی چ کھڑا ہوے نا تو انہوں پھر سارے کام کرنے پوندے نے، میں کھڑا سٹیج سٹیج تے تے مینوں پچھو آرڈر ہے بھی تو پڑھنا، میں کدی آپ نہیں کدی پڑھیا، جی بندے نے ذہن چ الہام ہوندا نا کیا پڑھنا ہے وہ مینوں ہوندا ہے، میں کہنا پیا بھی ہونا ہے تے میں پڑھنا ہے، مولا حسن وہ امام ہے جڑا حسین دا بھی امام ہے، ہاں
داد نہیں دینی ہوں پاوے سبحان اللہ بولیو میں اپنے حصے کی داد لے چکے ہوں ہوں میں صرف انہوں سنانا جنہیں واقعی بڑے بندے اپنے آپ بڑے سلجھے ہوئے کن والے سمجھ